السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا وأشهد أن محمدًا عبده ورسوله، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما ورب زدني علما۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ سبحان اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، کبریائی اللہ مالک العلام دے لئی خاص ہے، جڑا پوری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے،
بخشے، لجپال غریب نواز غوث اعظم میں اور کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شین قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جس دی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو اکلا ہے ابد تک اکلا رہدا، قیامت دے دن اس اکلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے لئے خاص ہے۔ صحابوں اور ساتھیوں، اج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ المبارک جس دا عنوان ہجرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، آمنہ دلال پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکے دیاں صحبتاں، مکے دیاں پریشانیاں، مکے وچ آپ نوں اے دکھ اور مسائل 53 سال برداشت کرنے میں کوئی ایسا ظلم نہیں جڑا نبی پاک علیہ السلام دے صحابہ کرام رضی اللہ عنہم اور صحابیات دے نہ کیتا گیا ہوئے، کوئی ایسا دکھ نہیں جیڑا دکھ میرے محبوب نو نہ پہنچایا گیا ہوئے۔ انہاں مسائل اور دکھاں دی ایک لمبی داستان ہے۔ کتے میرے مصطفیٰ علیہ السلام نو جیل وچ بند کیتا جا رہا ہے، کتے نبی پاک دے پروانیاں نو سولی تے لٹکایا جا رہا ہے، کتے نبی پاک دے یاراں دے ٹکڑے کیتے جا رہے ہیں، کتے نبی پاک دے گندی اوجرے سٹی جا رہی ہے، کتے میرے محبوب دے گال وچ کپڑا پا کے وٹ دیتے جا رہے ہیں، کتے میرے مصطفیٰ علیہ السلام نو پتھر مارے جا رہے ہیں، کتے میرے مصطفیٰ علیہ السلام نو مجنون دیوانہ اور پاگل کیا جا رہا ہے، معاذ اللہ کتے میرے پیغمبر نو بیٹیاں دی وجہ نال دکھ دیتے جا رہے ہیں، کتے میرے آقا نو بیٹیاں نو طلاقاں دتیاں جا رہی ہیں۔ اتنے دکھ نے کہ جمعے دا وقت اے دکھ بیان کرنے گزر جائے، آقا علیہ السلام پریشان نے، آقا علیہ السلام نو نبوت ملی، اجے 13 سال گزرے، انہاں دے دتے گئے مسائل پریشانیاں میرے مصطفیٰ دے دل تے اتنیاں گراں گزریاں کہ آقا علیہ السلام دی پریشانی ویکھ کے آسمانہ دے رب نو جلال آ گیا۔ محبوب علیہ السلام ہن انہاں وچ رہنا تیرے بس دی گل نہیں، ہن میں اللہ کہہ گیا کہ تسی مکہ چھڑ دیو۔ یارو ذرا محسوس تے کرو کہ جس بستی دے وچ، جس پنڈ دے وچ، جس شہر دے وچ انسان نے جنم لیا ہوئے، اس مٹی نال انسان نو اتنی زیادہ محبت ہویا کر دیے کہ پھر یہ کوئی مکہ عام بستی تے نہیں جتے میرے مصطفیٰ علیہ السلام دا بچپن گزریا ہے، جنہ گلیاں دے وچ میرے آقا علیہ السلام چلدے پھردے رہے، جنہ گلیاں دے وچ میرے نبی کریم سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا بچپن گزاریا ہے۔ پھر مکہ ہی ہے، اوتھے بیت اللہ دا گھر بھی موجود ہے۔ جدو اللہ پاک نے حکم دیتا کہ مکہ چھڑ دیو، مدینے چلے جاؤ، ادھر دار الندوہ دے وچ 10-11 خبیث بیٹھے کہندے یار اسی اتنے زیادہ دکھ دیتے، بڑا زیادہ محمد صلی اللہ علیہ وسلم نو پریشانیاں پہنچا
اساں جتنا اسی دباندے ہاں یہ اتنا ہی ابھرتا جا رہا ہے۔ ہن کی کرنا چاہیے؟ یہ ہن میٹنگ ہون لگی ہے پارلیمنٹ ہاؤس دے وچ۔ ایک ابو جال بن ہشام ہے، ایک حکم بن آس ہے، ایک عقبہ بن ابی معیط ہے۔ اس طرح 11 مکے دے 11 سردار جڑے دار الندوہ دے وچ بہ گئے، کہنے لگے یار اس طرح کرو کہ محمد صلی اللہ علیہ وسلم نو مکے تو کٹ دیو۔ انہاں وچ شیطان بھی لمبی لمبی داڑھی والا بزرگ بن کے بہ گیا تے جدوں انہاں نے کیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو تیز اٹھنے تے بٹھا کے مکے تو باہر دوڑا دیتا جائے، وہ اٹھنے خود کیتے لے جائے دی۔ شیطان کہندا ہے تھوڑا یہ مشورہ ٹھیک نہیں، پھر کی کرنا چاہیے؟ کہندا ہے کہ اٹھنے جس علاقے میں جائے دی اس دی زبان وچ مٹھاس ہی اتنی ہے لوگ اس دے تابعدار بن جان گے۔ دوسرا بولیا کہندا پھر اس طرح کرنا چاہیے کہ محمد صلی اللہ علیہ وسلم ایک کمرے دے وچ بند کر دیو، اس دا کھانا پینا بند کر دیو۔ محمد صلی اللہ علیہ وسلم خود معاذ اللہ بھوکا پیاسا مر جائے گا، لیکن شیطان کہندا ہے جڑے اس دے دیوانے نے، جڑے اس دے پروانے نے، وہ تے جیل نو بھی توڑ دین دے، لیکن تسی آپ تے منن والے انہاں نو جیل چوئی کڈ لین دے۔ تے پھر ابو جال کھڑا ہو جاندا ہے، ابو جال کھڑا ہو کے کہن لگتا ہے میرا مشورہ ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دا محاصرہ کر لیا جائے، تلواراں لے کے کھڑے ہو جاؤ۔ جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم باہر آن دے تے انہاں نو نعوذ باللہ قتل کر دیتا جائے گا۔ شیطان نے پیار دیتا، کہن لگا جڑا تیرا مشورہ ہے یہ میرا مشورہ ہے۔ تے ادھروں جناب اللہ نے جبریل علیہ السلام نے قرآن دے کر کے بھیجیا کہ آقا علیہ السلام اپنے گھر وچ موجود نے تے آسمانہ تو قرآن نازل ہویا تے اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ محبوب جی مکے دے مشرکی جڑے مکے دے
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو لے لونا تے جہانہ دے پیر علیہ السلام فرماندے نے یا اللہ بار تے تلواراں ہی تلواراں نے سجے ویکھیے تے اندے بھی تلواراں کھبے ویکھیے تے اس پاسے بھی تلواراں ہر پاسے یا اللہ ہن میں تو کیویں نکلاں دا فرمایا محبوب جی تسی اپنی مٹھی دے وچ مٹی لے لو نا اپنی مٹھ دے اندر جدوں تسی مٹی لے لو دینا تے انہاں دے اوتے سٹ دینا یا اللہ میں اگے سٹاں دا تے پچھلے بچ جان دے اگر میں پیچھے سٹاں دا تے اگلے بچ جان دے فرمایا محبوب جی مٹی سٹنا تہاڈا کام ہے مٹی سٹنا تہاڈا کام ہے تے انہاں کولوں بچانا میں رب دا کام ہے فرمایا محبوب جی جڑے اے دروازے دا سوراخ ہے اندے وچوں تسی مٹی سٹ دے کفار نو انا کرنا میں رب دا کام ہے یا اللہ کس طرح سٹاں فرمایا محبوب جی رات دا اندھیرا ہے تے روشنی تسی سورہ یاسین دی چلا لو آقا علیہ السلام فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم فرمایا محبوب جی مٹی تساں نہیں سٹنے فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی محبوب جی یہ مٹی تساں نہیں سٹنی ہے مٹی میں رب نے سٹنی ہے تساں مٹی پھینکنی اور تلواراں کھڑیاں دیاں کھڑیاں رہ گئیاں جہانہ دے پیر علیہ السلام انہاں دیاں تلواراں دے تھلوں گزر جاندے نے اے اوتے ہی کھڑے رہ جاندے نے میرے مصطفیٰ علیہ السلام ہن سیدھے اپنے یار دے گھر پہ جاندے نے گئے سیدھے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر جاندے نے جا کے دروازہ کھٹکھٹایا ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے میں دیکھیا آقا علیہ السلام نے دروازہ کھٹکھٹایا ہے ابو پوچھدے نے من دکل بابا دروازہ کھٹکھٹان والا کون ہے تے آقا علیہ السلام فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم انا محمد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چوں آنسو آ گئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فداک ابی و امی یا رسول اللہ اے اللہ دے رسول میرے ماں باپ تواڈے تے قربان جان اس وقت خیر تا ہے فرمایا ابو بکر گھر والیاں نو الگ کر دینا میں تیرے نال ایک راز دی گل کرنی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول سیدنا ابو بکر صدیق اپنے گھر والیاں نو پیچھے ہٹا دیندے نے تے میرے مصطفیٰ علیہ السلام سیدنا ابو بکر صدیق دے کول بیٹھ جاندے نے تے فرمایا اے ابو بکر ہن جبریل آئے نے اللہ پاک نے فرمایا اپنے یار ابو بکر صدیق نو نال لے جا تے مکہ چھڑ کے مدینے چلے جا مکہ چھڑ دے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے فرماندے نے اسمانی یا رسول اللہ اے اللہ دے رسول میرا بھی نام لیا گیا ہے فرمایا ہاں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تہاڈا نام ہی لیا ہے جدوں اتنی گل ہوئی کہ ہاں ابو بکر تہاڈا نام لے کے فرمایا ٹھیک ہے اللہ دے رسول میں حاضر ہاں میں انکار کدوں کیتا ہے تے ہن سنو رات ہجرت دیئے سواری بھی سیدنا ابو بکر صدیق دیئے سواری بھی مہار پکڑن والے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا غلام ایک عامر بن فہیرہ ہے اور سامان سفر جس وچ بنے ہے ویکھنا اس گھرانے دی شان کتنی ہے کہ جس چیز دے وچ سامان بنے ہے وہ سامان بننے والی چیز وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے سر دا دوپٹہ ہے کوئی چیز ایسی نہیں جڑی رات کے اندھیرے وچ سیدنا ابو بکر دی نہ ہوئے ہر چیز ابو بکر خود نال ابو بکر دے گھرانے سیدہ عائشہ دی چادر دے وچ سامان بنیا سارا ہن آقا علیہ السلام چلن لگ دے نے آپ دیاں نظراں بیت اللہ تے پے گئیاں میرے مصطفیٰ علیہ السلام زارو کی تار آنسو بہانا شروع ہو
बैतुल्लाह दियां चाबियां मैं मुहम्मद दे हत्थां विच होण दियां सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते आका अलैहि सलाम पलट पलट के वेखदे ने ते एक शायर बड़ी प्यारी गल करदा है, कहंदा है ओ मुड़ मुड़ के वेखण नाले हंझू ने केरियां अल्लाह ने चुक लईयां इत्थों रिज़क दियां ढेरियां। करसा ना करसा फिर ज़ियारतां तेरियां रब नूं मालूम है सी गल तकदीर दी। चांदा सी दिल इत्थे पढ़दा नमाज़ां में लोगां दे कन्नी पांदा नेक आवाज़ां में पाक खुदा दे अगे करदा नियाज़ां में। पर तेरी औलाद नाई नेक कमीर दी जोग वसेंदी डिठी जगां दे पीर दी। मेरे मुस्तफा अलैहि सलातो वस्सलाम जा रहे रात दा अंधेरा है तलवारां लैके खड़े ने। आका अलैहि सलातो वस्सलाम फरमांदे ने ऐ मेरे अली रज़ी अल्लाह तआला अन्हु मेरी चार पाई ते सौ जाए। मक्के वालियां दियां अमानतां वापस करके मेरे पीछे मदीने आ जाए। सैयदना अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु सौ जांदे ने सबज चादर लैके सौ जांदे ने। इन्हां कुफारे मक्का दे विचों कोई कहण वाला कहंदा है तुसीं इत्थे क्यों खड़े हो? कहंदे ने असी नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं माज़ कतल करन दे मंसूबे बनाए ने। ये कहंदा है जिस दे लई तुसीं खड़े हो वो तुहाडे सिर विच मिट्टी पा के कदों दा मक्का छड्ड के टुर गया। उन्हां ने अपने सिर ते हत्थ फेरिया ते उन्हां दे सिर तो मिट्टी थल्ले गिरदी है ते अल्लाह पाक दी कुदरत वेखना अल्लाह पाक दा करिश्मा वेखना घर वेखना ते घर वेखिया ते कहण लगे तुसीं झूठ बोलदे हो। ओ वेखो मुहम्मद सल्लम चार पाई ते सोए हुए ने ते जदों सैयदना अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु निकल के बाहर आए ते वेख के वो परेशान ते हैरान हो गए कि ये ते सैयदना अली मुर्तज़ा ने ते आका अलैहि सलाम ने यमन दा रास्ता इख्तियार कीता है। कोल एक गारे सौर है, गारे सौर दी घाटी बड़ी ज्यादा ही ऊंची आका अलैहि सलाम चढ़दे ने वे पैर जख्मी हो जांदे ते वेख लेना कि मेराज दी रात सी सवारी दी लोड़ पई ते जनाब जिब्रील अलैहि सलाम बुराक लेके आए। हुण जदों हिजरत दी रात सवारी दी लोड़ पई ते सैयदना अबू बकर खुद सवारी लैण नहीं गए बल्कि खुद ही सवारी बन गए। फरमाया प्यारे महबूब जी मेरे कंधियां ते सवार हो जाओ ना मैं खुद तुहानू उत्ते लैके जावांगा। जिथे अकल्ला चढ़ना मुश्किल सी उत्ते सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने नबूवत दा भार अपने कंधियां ते उठाया और गारे सौर तक लेके चले गए। सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया महबूब जी तुसीं इत्थे बाहर ठहरो ना मैं अंदर जाके जायजा लेके आउणा कि सारी गार विच सुराख ही सुराख सी। ते सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अपनी चादर फाड़ी ते फाड़ के इन्हां सुराखां दे विच दे दित्ती। ये सुराख बंद कर दिते लेकिन एक सुराख रह गया ते मेरे अबू बकर ने उत्ते अगे अपनी एड़ी रख दित्ती। फरमाया महबूब जी हुण तुसीं अंदर तशरीफ ले आओ ना ते जहाना दे पीर रब दे हबीब अंदर तशरीफ ले आउंदे ने। गोद सैयदना अबू बकर दी सार मेरे मुस्तफा दा है। वेखो कितनी किस्मत वाला घराना है। मेरे मुस्तफा दुनिया दे सफर ते जांदे ने गोद सैयदना सिद्दीक अकबर दी है। जदों मेरे मुस्तफा आखिरत दे सफर ते जांदे ने गोद सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा दी है। मेरे अबू बकर ने एक गल फरमाई महबूब जी अन नज़रु इला वजहि रसूलिल्लाह अखां मेरियां होण ते चेहरा आप दा होए मैं वेखदा ही रहां। अल्लाह पाक ने गल किस तरह पूरी फरमाई ए अबू बकर मैं तेरी अज़मत तो कुर्बान जावां। किसी ने मेरे मुस्तफा नूं नमाज पढ़दियां वेख्या, किसी ने मेरे मुस्तफा नूं सजदा करदियां वेख्या, किसी ने रुकू विच जांदियां वेख्या, किसी ने मदीने दे बाजार विच चलदियां वेख्या, किसी ने मेरे नबी नूं मक्के दे बाजार विच चलदियां वेख्या, किसी ने मेरे मुस्तफा नूं बदर विच ओहद विच खंदक विच वेख्या, किसी ने मेरे नबी नूं तबूक दे विच वेख्या, लेकिन किसी ने मेरे मुस्तफा नूं सफर विच वेख्या। अबू
ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں، تو ویکھیا کہ میرے مصطفیٰ نو اپنی گود وچ سلا کے ویکھیا۔ گود سیدنا ابو بکر صدیق دی ہے، سر میرے مصطفیٰ دا ہے، گود مرید دی ہے، سر پیر دا ہے، سر شمع دا ہے، گود پروانے دی ہے۔ سبحان اللہ، جہانہ دے پیر لیٹے نے، تھکاوٹ بڑی، آپ نو نیند آ جاندی ہے، ادھروں کالے نانگ نے اپنا کم وکھایا، اس کالے نو آج تو کئی 100 سال پہلے دی نبی پاک تے سیدنا ابو بکر صدیق اکٹھے چنگے لگدے نہیں سی، لیکن اے کالیاں دا گروہ آج دا گروہ نہیں، یہ بڑا پرانا گروہ ہے۔ اس کالے نانگ نے دس لیا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں وچوں آنسو نکل آئے، اپنی گود نو حرکت دتی نہیں کہ کتے میرے مصطفیٰ دی نیند نہ خراب ہو جائے۔ سبحان اللہ، کوئی روندا ہے تے اس دے آنسو قرآن تے گردے نے، کوئی روندا ہے تے اس دے آنسو مصلی رسول تے گردے نے، او میرے ویر کوئی روندا ہے اس دے آنسو کربل دی ریت تے گردے نے، کوئی روندا ہے اس دے آنسو مکے تے مدینے دیاں گلیاں وچ گردے نے۔ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں، تو روے تے تیرے آنسو چہرہ مصطفیٰ تے گردے نے۔ آنسو گرے، آپ فرماندے نے یار ابو بکر صدیق کی ہویا ہے؟ سبحان اللہ، او منظر بھی کیویں دا ہوئے دا جدو آقا اپنے یار نو فرما رہے نے یار صدیق کی ہویا ہے؟ ایڑی اٹھا کے وکائی، میرے محبوب جی کالے نانگ نے ڈس لیا ہے۔ آقا فرماندے نے یار ابو بکر پریشان نہ ہو، دار شفا بھی نال ہی ہے، میں قربان جاواں میرے مصطفیٰ نے اپنا لعاب دین ایڑی تے لایا۔ سبحان اللہ، اپنا لعاب دین جدو لایا تے اللہ نے شفا دے دیتی۔ اے لعاب مبارک ایک جڑا لعاب ہے جڑا گونگے دی زبان تے لگدا ہے تے قوت گویائی مل جاندی ہے۔ اے لعاب او لعاب ہے جڑا سیدنا علی المرتضیٰ دیاں اکھاں تے لگدا ہے تے اکھاں ٹھیک ہو جاندیاں۔ اے لعاب او لعاب ہے جڑا سیدنا جابر رضی اللہ تعالی عنہ دی ہانڈی وچ پایا جاندا ہے، 1300-1400 فوج دا لشکر کھا جاندا ہے۔ اے لعاب او لعاب ہے جس وچ شفا ہی شفا ہے۔ اج دے پیراں دے لعاب وچ وبا ہی وبا ہے، لیکن میرے نبی پاک نے اے دے لعاب وچ شفا ہی شفا ہے۔ نبی پاک نے جدو لعاب دین لایا تے درد ختم ہو گیا، اے درد ختم ہو گیا۔ ویکھ لینا او جنے پیر سوراخ تو چایا نا، ستا یار پیا تے جگایا نا، ویکھو محبتاں اس دلدار دیاں ہو رہیاں تک دیاں، ہو رہیا تک دا زلفاں یار دیاں، جس لذتاں چکیاں پیار دیاں، جدی گود وچ محبوب ستا اس وفادار دیاں کیا باتاں نے۔ ادھروں مکے والے سراغ لاندے لاندے کتے آئے، غار ثور دے دروازے تک پہنچ جاندے نے۔ ہن اللہ نے اپنے محبوب دیاں حفاظتاں کس طرح کیتیاں، اپنے محبوب دیاں حفاظتاں کیویں کیتیاں؟ اللہ نے فرمایا اے مکڑی تو غار ثور دے سامنے جالا بنا دے، تیرے نام دی صورت میں قرآن دے وچ نازل کر دیاں دا۔ مکڑی نے کوئی کام کر کے وکھایا تے اللہ پاک نے صورت ہی نازل کر دیتی۔ اس صورت دا نام سورہ عنکبوت ہے۔ اس دا معنی کی ہے؟ اس دا معنی ہے کہ مکڑی نے نبی پاک دے دروازے تے جالا بنا دیتا۔ دوسرا حکم کی ہویا، اے کبوتر دے جوڑے تو بھی جا کے اتے گھونسلہ بنا کے آنڈے تو دے دے، قیامت تک حرم دے کبوتر تینوں بنا دیاں دا۔ اس نو کہندے نے مارن والے نو بچان والا مارن والے تو وڈا ہے۔ یہ جدو سراغ لاندے نے ایتھے تک پہنچ گئے، غار ثور دا دروازہ سامنے، مکڑی دا جالا ہے سامنے تنیا ہوا ہے، اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے محبوب جی وہ پیچھے آ گئے
अगे फौज पिछे अगे मौज पिछे फौज हुण असी ते मारे गए। ते जनाब मूसा अलैहिस्सलाम की फरमांदे ने फरमाया इन्नी माइया रब्बी मेरे नाल मेरा रब है। जदों आका अलैहिस्सलाम नूं सैयदना अबू बकर ने दसिया कि आका अलैहिस्सलाम ए पिछे ही आ गए ने, आका अलैहिस्सलाम ने ए नहीं फरमाया अबू बकर इन्ना माइया रब्बी मेरे नाल मेरा रब है। आका अलैहिस्सलाम फरमांदे ने इन्नल्लाह अमाना अबू बकर साडे दोवां नाल त्रीजा रब है साडा, साडे दोवां जिंदे नाल रब होए उन्हें कोई मार सकदा? कोई नहीं मार सकदा। नबी पाक अलैहिस्सलाम ने अपनी माइयत तो सैयदना अबू बकर नूं नहीं कढ़िया, अल्लाह पाक ने फिर कबर विच भी नहीं कढ़िया, कबर विच भी कटिया फरमाया जा पूरे इस्लाम दी हिस्ट्री उठा ले, नजर दौड़ा ले, पहला नंबर नबी पाक दे, दूजा नंबर सैयदना अबू बकर सिद्दीक दे, इस्लाम विच पहला नंबर नबी पाक दा, दूजा नंबर सैयदना अबू बकर सिद्दीक दा। हुण दुनिया दे सफर दे विच पहला नंबर नबी पाक दा, दूजा नंबर सैयदना सिद्दीक अकबर दा। दुनिया दे सफर विच गार दे विच पहला नंबर पहला नंबर नबी पाक, दूजा नंबर सैयदना सिद्दीक दा। हौज़े कौसर विच पहला नंबर नबी पाक दा, दूसरा नंबर सैयदना अबू बकर सिद्दीक दा। मैं कुर्बान जावां जन्नत विच भी पहला नंबर नबी पाक दा है, दूसरा नंबर सिद्दीक अकबर दा रज़ी अल्लाह तआला अन्हु। हुण कुफार ते पहुंच गए कि अल्लाह पाक की फरमांदे ने। एक शायर ने बड़ी प्यारी गल कीती, कहंदा है कि मकड़ी नूं हुक्म दिता तन देवे जाला तू, मकड़ी नूं हुक्म दिता कि तन देवे जाला तू, 3 दिन ताई आप नूं फौजी बना ले तू, नबी मेरे दा इत्थे रहना रखवाला तू, चात ना अंदर जावे किसे शरीर दी। ते इत्थे मेरे आका अलैहिस्सलाम ने हुण गार दे विच 3 दिन रहंदे ने। आका अलैहिस्सलाम गार विच 3 दिन रहे। सैयदना अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु सैयदना अबू बकर दे बेटे ने ए रात नूं जांदे ने और चरवाया जिहड़ा गुलाम फुएरा ए बकरियां ले करके जांदा है, दुध दो के पिलांदा है। रात भर विच मक्के वापस आ जांदा है। सारा दिन बैतुल्ला विच रहिंदे ने, रात हुंदी है फिर गारे सौर विच जांदे ने। ते मौलाना ने शाह वलीउल्लाह मुहद्दिस रहमतुल्लाह अलैह ने अपनी किताब विच लिखिया है कि सैयदना अबू बकर फरमांदे ने महबूब जी मैनूं प्यास लगी है, पानी चाहिदा है। आका अलैहिस्सलाम फरमांदे ने फज़हब अला बाबिल गारी, अबू बकर जा गारे सौर दे दरवाजे ते जाके पानी पिया। सैयदना अबू बकर ने ए नहीं फरमाया महबूब जी तू इत्थे पानी किवें आएदा। सैयदना अबू बकर नबी पाक दे कहण ते चल पैंदे ने। जिहड़ी गल नबी दी जुबान विचों निकलदी ओ कदी झूठी हो सकदी? कदी नहीं हो सकती झूठी। सैयदना अबू बकर ने गारे सौर दे दरवाजे ते इस तरह एक पैर बाहर रखिया, एक पैर अंदर रखिया, उत्तों फुहारा चल पैंदा। सैयदना अबू बकर ने थल्ले चुल्लू बना के पानी पी लिया ते फरमाया फतवल्ला इलन नबी, मैं जहाना दे पीर दे कोल जदों वापस आ जाना आका फरमांदे ने अशरिबता या अबा बकरिन, ऐ अबू बकर सिद्दीक पानी पी आए? ते जी अल्लाह दे रसूल मैं पी आया पानी। फरमाया पानी दा ज़ायका किवें दा सी? महबूब जी पानी दा ज़ायका दूध तो ज़्यादा सफेद, बर्फ तो ज़्यादा ठंडा ते शहद तो ज़्यादा मीठा सी। फरमाया अबू बकर जानदा है ये पानी कित्थों आया है? महबूब जी नहीं पता। फरमाया अबू बकर पानी तू मंगया है, अल्लाह ने जन्नत दियां नहरां चों एक नहर दा पानी इत्थे भेज दिता है। यार जिस यार नूं अल्लाह पाक पानी नहीं पिला देवे ते ओ भी जन्नत दियां नहरां दा पिलाए ते असीं भी इंशाअल्लाह कल क़यामत दे दिन पानी पीना ते अल्लाह दे नबी दे हत्थां चों हौज़े कौसर तो पीना इंशाअल्लाह रहमान। उन्होंने तो दुनिया ते पी लिया। मेरे मुस्तफा दी रफाकत वेख ले कि अद्धी राती सोने गार नूं छोड़िया, तणिया होया जाला सोने हथ नाल तोड़िया, कबूतरां नूं हुक्म दिता उड़ जा जोड़िया, हरम विच हमद कर, हरम विच हमद कर
قدیر دی صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا کسے محل کسے کلا بڑھا لیا تو تے جالے دے کلے اندر نبی بچا لیا۔ اللہ دا حضور دعا جو کچھ بیان کیتا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ ما علینا الا البلاغ۔ دنیا دے سفر دے وچ پہلا نمبر نبی پاک دا، دوجا نمبر سیدنا صدیق اکبر دا۔ دنیا دے سفر وچ غار دے وچ پہلا نمبر نبی پاک، دوجا نمبر سیدنا صدیق دا۔ حوض کوثر وچ پہلا نمبر نبی پاک دا، دوسرا نمبر سیدنا ابو بکر صدیق دا۔ میں قربان جاواں جنت وچ بھی پہلا نمبر نبی پاک دا ہے، دوسرا نمبر صدیق اکبر دا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ انہیں کفار تے پہنچ گئے کہ اللہ پاک کی فرمانے ہیں۔ ایک شاعر نے بڑی پیاری گل کی تھی، کہندا ہے کہ مکڑی نو حکم دیتا تن دے وے جالا تو، مکڑی نو حکم دیتا کہ تن دے وے جالا تو، تین دن تائیں آپ نو فوجی بنا لے تو، نبی میرے دا ایتھے رہنا رکھوالا تو، چاہت نہ اندر جاوے کسے شریر دی، تے ایتھے میرے آقا علیہ السلام نے ہن غار دے وچ 3 دن رہندے نے۔ آقا علیہ السلام غار وچ 3 دن رہے۔ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر دے بیٹے نے اے رات نو جاندے نے اور چروایا جڑا غلام فویرا اے بکریاں لے کر کے جاندا ہے، دودھ دو کے پلا آندا ہے، رات بھر وچ مکے واپس آ جاندا ہے، سارا دن بیت اللہ وچ رہندے، رات ہوندی ہے پھر غار ثور وچ جاندے نے۔ تے مولانا نے شاہ ولی اللہ محدث رحمۃ اللہ علیہ نے اپنی کتاب وچ لکھیا ہے کہ سیدنا ابو بکر فرماندے نے محبوب جی مینوں پیاس لگی ہے، پانی چاہیدا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے فاذهب علی باب الغار، ابو بکر جا غار ثور دے دروازے تے جا کے پانی پیا۔ سیدنا ابو بکر نے اے نہیں فرمایا محبوب جی تو ایتھے پانی کیویں آئے دا۔ سیدنا ابو بکر نبی پاک دے کہن تے چل پیندے نے، جڑی گل نبی دی زبان وچوں نکلدی او کدی جھوٹی ہو سکدی، کدی نہیں ہو سکتی جھوٹی۔ سیدنا ابو بکر نے غار ثور دے دروازے تے اس طرح ایک پیر باہر رکھیا ایک پیر اندر رکھیا، اتو فوارا چل پیندا ہے۔ سیدنا ابو بکر نے تلے چلو بنا کے پانی پی لیا تے فرمایا فتولی الی النبی، میں جہانہ دے پیر دے کول جدوں واپس آ جانا آقا فرماندے نے اشربت یا ابا بکر، اے ابو بکر صدیق پانی پی آئے؟ تے جی اللہ دے رسول میں پی آیا پانی۔ فرمایا پانی دا ذائقہ کیویں دا سی؟ محبوب جی پانی دا ذائقہ دودھ تو زیادہ سفید، برف تو زیادہ ٹھنڈا تے شہد تو زیادہ میٹھا سی۔ فرمایا ابو بکر جاندا ہے اے پانی کتوں آیا ہے؟ محبوب جی نہیں پتا۔ فرمایا ابو بکر پانی تو منگیا ہے، اللہ نے جنت دیاں نہراں وچوں ایک نہر دا پانی ایتھے بھیج دتا ہے۔ یار جس یار نو اللہ پاک پانی نہیں پلا دے تے او بھی جنت دیاں نہراں دا پڑائے، تے اسی بھی انشاءاللہ کل قیامت دے دن پانی پینا تے اللہ دے نبی دے ہتھاں وچوں حوض کوثر تو پینا انشاءاللہ الرحمن۔ انہاں نے تو دنیا تے پی لیا، میرے مصطفیٰ دی رفاقت ویکھ لے کہ ادھی راتی سونے غار نو چھوڑیا، تڑیا ہویا جالا سونے ہاتھ نال توڑیا، کبوتراں نو حکم دیتا اڑ جا جوڑیا، حرم وچ حمد کر حرم وچ حمد کر، رب قدیر دی صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا، کسے محل کسے کلا بڑھا لیا تو تے جالے دے کلے اندر نبی بچا لیا۔ اللہ دا حضور دعا جو کچھ بیان کیتا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ ما علینا الا البلاغ۔ دنیا دے سفر دے وچ پہلا نمبر نبی پاک دا، دوجا نمبر سیدنا صدیق اکبر دا۔ دنیا دے سفر وچ غار دے وچ پہلا نمبر نبی پاک، دوجا نمبر سیدنا صدیق دا۔ حوض کوثر وچ پہلا نمبر نبی پاک دا، دوسرا نمبر سیدنا ابو بکر صدیق دا۔ میں قربان جاواں
جنت وچ بھی پہلا نمبر نبی پاک دا ہے، دوسرا نمبر صدیق اکبر دا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ انہیں کفار تے پہنچ گئے کہ اللہ پاک کی فرمانے ہیں۔ ایک شاعر نے بڑی پیاری گل کی تھی، کہندا ہے کہ مکڑی نو حکم دیتا تن دے جالا تو، مکڑی نو حکم دیتا کہ تن دے جالا تو، 3 دن تائیں آپ نو فوجی بنا لے تو، نبی میرے دا ایتھے رہنا رکھوالا تو، چات نہ اندر جاوے کسے شریر دی، تے ایتھے میرے آقا علیہ السلام نے ہن غار دے وچ 3 دن رہندے نے، آقا علیہ السلام غار وچ 3 دن رہے، سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر دے بیٹے نے اے رات نو جاندے نے اور چروایا جڑا غلام فویرا اے بکریاں لے کر کے جاندا ہے، دودھ دو کے پلا آندا ہے، رات بھر وچ مکے واپس آ جاندا ہے، سارا دن بیت اللہ وچ رہندے، رات ہوندی ہے پھر غار ثور وچ جاندے نے، تے مولانا نے شاہ ولی اللہ محدث رحمت اللہ علیہ نے اپنی کتاب وچ لکھیا ہے کہ سیدنا ابو بکر فرماندے نے محبوب جی مینوں پیاس لگی ہے، پانی چاہیدا ہے، آقا علیہ السلام فرماندے نے فاذهب علی باب الغار، ابو بکر جا غار ثور دے دروازے تے جا کے پانی پیا، سیدنا ابو بکر نے اے نہیں فرمایا محبوب جی تو ایتھے پانی کیویں آئے دا، سیدنا ابو بکر نبی پاک دے کہن تے چل پیندے نے، جڑی گل نبی دی زبان وچوں نکلدی او کدی جھوٹی ہو سکدی کدی نہیں ہو سکتی جھوٹی۔ سیدنا ابو بکر نے غار ثور دے دروازے تے اس طرح ایک پیر باہر رکھیا ایک پیر اندر رکھیا، اتوں فوارا چل پیندا ہے، سیدنا ابو بکر نے تلے چلو بنا کے پانی پی لیا تے فرمایا فتولا الی النبی، میں جہانہ دے پیر دے کول جدوں واپس آ جانا، آقا فرماندے نے اشربت یا ابا بکر، اے ابو بکر صدیق پانی پی آئے تے جی اللہ دے رسول میں پی آیا پانی، فرمایا پانی دا ذائقہ کیویں دا سی محبوب جی، پانی دا ذائقہ دودھ تو زیادہ سفید، برف تو زیادہ ٹھنڈا تے شہد تو زیادہ میٹھا سی، فرمایا ابو بکر جاندا ہے اے پانی کتوں آیا ہے محبوب جی نہیں پتا، فرمایا ابو بکر پانی تو منگیا ہے، اللہ نے جنت دیاں نہراں وچوں ایک نہر دا پانی ایتھے بھیج دیتا ہے۔ یار جس یار نو اللہ پاک پانی نہیں پلا دے تے او بھی جنت دیاں نہراں دا پڑائے، تے اسی بھی انشاءاللہ کل قیامت دے دن پانی پینا تے اللہ دے نبی دے ہتھاں وچوں حوض کوثر تو پینا انشاءاللہ الرحمن۔ انہاں نے تو دنیا تے پی لیا، میرے مصطفیٰ دی رفاقت ویکھ لے کہ ادھی راتی سونے غار نو چھوڑیا، تڑیا ہویا جالا سونے ہاتھ نال کھوڑیا، کبوتراں نو حکم دیتا اڑ جا جوڑیا، حرم وچ حمد کر حرم وچ حمد کر، رب قدیر دی صدقے میں جاواں، وڈیاں حکمتاں والیا، کسے محل کسے کلا بڑھا لیا، تو تے جالے دے کلے اندر نبی بچا لیا۔ اللہ دا حضور دعا جو کچھ بیان کیتا اللہ پاک عمل دی